ہر چیز کوئی لوک نہیں ویکھ رہے۔ لو جی، تمبو کناتاں وی اکھڑ گئیاں۔ تمبو کنات وی اکھڑ گئے۔ عوام دا رش ہو گیا۔ آہ ویکھ لو ساری عوام، تسی وی کھانی تے آ جاؤ۔ آ کیہڑی ہیروئن نال بناؤنی او؟ کیہڑی ہیروئن نال بناؤنی او؟ جی ادھر ملاقات موٹو پتلو نال وی ہو گئی۔ چیک کرو جی، موٹو پتلو بیٹھا جی۔ بچیاں نوں ہر لاؤن واسطے انج کردے نیں۔ اچھا، ہاں۔ آہ کیہدی شکل اے؟ اچھا، ڈورامون۔ ایہہ بڑا ڈورا ہیگا۔ آہا۔ ایہہ جیہڑا نا، ایہہ بڑا ڈورا ہیگا، ایہدی وجہ توں ایہدا نام ڈورامون رکھیا۔ اچھا، ٹھیک اے۔ لو جی، ادھر بیڑا وی چل گیا، چل گیا، چل گیا بیڑا بھئی۔ ایہہ ڈولی اے؟ ہاں جی، ایہہ ڈولی بھائی۔ بیڑا آکھی جاندے۔ ہاں جی۔ گائز، آپ نے یہ تو کھائے نہیں ہوں گے۔ ہاں، کسی گائز نے نہیں کھائے ہوں گے، پر دیکھ لو۔ ہاں، میلیاں تے وی بھائی تکے کباب۔ یہ ہمارا شہر بہت قیمتی ہے۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین آ، روٹین ایہہ اے کہ رات دا ولاگ کیتا سٹارٹ تے نانکے پنڈ آئے ہوئے آں، جیویں کہ پچھلے ولاگ چ تسی دیکھیا ہوئے گا۔ تے منڈے اپنے نال نیں، ٹھیک اے۔ تے اسیں چلے آں جناب میلہ ویکھن۔ کہندے آ میلہ لگا کہ چل کے ویکھ کے آئیے میلہ۔ تے میلہ وی پنڈ دے کول ای آ، اوہ لائناں تہانوں نظر آؤندیاں ہونیاں۔ تے اوتھے لگا میلہ، تے چل کے ویہنے آں میلہ، کردے آں انجوائے، تے نالے تہانوں کراؤنے آں۔ سو جڑ کے رہنا تے ولاگ لازمی ویکھنا۔ تے چودھری، ایہہ ناں کی اے دربار دا؟ دربار دا ناں کی اے؟ بابا مہر شاہ۔ ہاں جی۔ لو جی، بابا مہر شاہ دا میلہ تے اوہ ویکھن چلے آں۔ تے جنتا جیہڑی آہی وانو وان، وانو وان جنتا ہوئی آ۔ تے ویہنے آں کی ماحول اے، پر لائٹنگ تے بہت خوبصورت ہوئی آ۔ ویہنے آں باقی کیویں دا ماحول آ چل کے، اوہ تاں ویکھ کے پتہ لگنا۔ لو جی، پہنچ آئے آں دربار تے۔ لو سر جی، تسی وی آ جاؤ، تسی وی آ جاؤ، تسی وی آ جاؤ۔ ماشاءاللہ، رونق تے پوری لگی اے۔ آہ دربار جناب، آہ نال بندے ساڈے۔ تے ادھر لنگر والا سسٹم چلن ڈیا۔ عوام لنگر واسطے بے تاب ہو گئی۔ آہو، کندھاں ٹپن پھردے، ہاں۔ آہو، آہو، چلو جی۔ چل ٹھیک استاد۔ بہت شکریہ استاد جی۔ ادھر بھا ناں لکھ کے دیندا۔ چھوڑ دیا عورت ذات پر تصور کرنا۔ ہوتی جو ایک وفادار۔ بابا میں سائیں دے ناں تے خوش ہو کے، شکریہ بابا مجیدہ جی۔ ہاں بھئی۔ بابا میں سائیں دے ناں تے خوش ہو کے، شکریہ بابا مجیدہ۔ بابے میں سائیں دے ناں تے خوش ہو کے، بہت شکریہ۔ اے بابا سیٹھ، اے بابا میزا سیٹھ، جندر، بہت شکریہ۔ بابا میزا سیٹھ، بابے مہر شاہ دے ناں۔ آہ کیہڑی ہیروئن نال بناؤنی او؟ کیہڑی ہیروئن نال بناؤنی او؟ لو جی، تصویراں وی پرنٹ کر کے بھا دیندے نیں۔ پنجاب۔ کیا بات ہے جی۔ ہاں، کمپیوٹر تے بیٹھا پرنٹنگ والا۔ شروع اللہ دے سوہنے ناں توں۔ جیہڑا دو جہان دا والی، دوجا نام محمد دا، جیہدے موڈھے کملی کالی۔ ہاں۔ لو جی، ایدھرلی سائیڈ تے بندے جھوٹے والے وی نیں۔ ہاں بئی، جھوٹا لین لگا؟ ہاں جی، اوہ بیڑا تے چلن لگا۔ ہاں، بیڑا چلن لگا جی، چلو، چلو، چلو۔ لو جی، ویہنے آں۔ ہاں، اودھر بھائی بیڑا چڑھن لگا تانہہ نوں۔ آسمانی جھولا۔ آہو۔ ابھی مزہ آئے گا۔ ہاں، ہاں، ایہہ ڈولی آ۔ ڈولی میں دو بھائی بیٹھے ہوئے آج۔ اودھر بھائی بیڑا چڑھن لگا جی، بیڑا۔ آسمانی جھولا۔ دیکھو بچے، بے تاب ہو کے چڑھ رہے ہیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، جی آ۔ میرا وی نام لاؤ، میں وی چڑھن لگا۔ اوہ ہلے نا، اوہ سواریاں بے تاب کر رہیا۔ چل گیا، بندے سواریاں بیٹھیاں بھائی اوہدے۔ آہ منڈے ساڈے نے جناب بہنا سی، کیوں منڈیا نہیں بیٹھا؟ چلا تا بیڑا ہن جی۔ تیرا بیڑا ہی بہہ گیا ہے نا؟ بیڑا تے نہیں بیٹھا۔ ہاں۔ ہن جیہڑا نا، ایہنے 10 منٹ انتظار کر کے فیر سواری ہونی۔ بالکل۔ بالکل 10 منٹ انتظار کرنا ہے۔ کیا بات وے، بیڑا چڑھ گیا جی۔ ایہہ استاد مٹھا لگدا۔ او بھائی، ساڈے میلے تے بڑا چڑھدا پیا۔ عوام دیاں چیکاں نکل آؤندیاں نیں۔ او تیرا بیلی لگا اندر، مانو کلاس والے میرا۔ 10,000 روپے تے سارے بھرا رل کے۔ ہاں، چڑھیا۔ نہیں، اینا ہیوی نہیں۔ ہلے جاندا پیا، ٹینشن نہ لو۔ ہلے جاندا پیا وچ۔ عوام دیاں چیکاں نکل آئیاں، نکل آئیاں، نکلیاں چیکاں بھائی، نکلیاں نیں۔ ایہہ آ جی، پر نہیں، اوہ گل نہیں بنی۔ لگدا بندیاں نوں طلب ہوندی چھولیاں دی۔ ہاں استاد، آواز لا دے، آواز لا دے۔ چنے آواز بھائی آ گئے، گرم گرم چنے بھائی، گرم گرم چنے۔ ہاں۔ چنے آ گئے بھائی، چنے آ گئے بھائی، پہلے آ 5 روپے وے، آ 5 روپے کھادا یار۔ نہیں، 50 روپے آ وے۔ لو وی، چھانے دی واری آ گئی۔ چھانا کتھے ای؟ ہاں، چڑھیں گا تاں؟ چڑھاں گا۔ چل، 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 چل۔ ڈولی وی چڑھ گئی۔ چلی نہیں ہلے۔ استاد ہوراں نے خالی چلا لئی کہ بھری آ؟ سیٹاں آ رہیاں نیں؟ چلو۔ لو وی، ساڈا بیلی بڑا بے تاب ہو رہیا چڑھن نوں تاں۔ میری واری آئے بس۔ چل وی استاد، واری آئی او۔ چل چھانیا۔ واری آئی۔ جاندا نہیں ہے۔ ہک دا 100۔ ہاں، ہاں۔ اونج الٹی آندی مینوں تے۔ میں بیڑے تے چڑھیا۔ بھائی، بندے دا موڈ نہیں بن رہیا جی۔ ایدھر ملاقات موٹو پتلو نال وی ہو گئی۔ چیک کرو جی، موٹو پتلو بیٹھا جی۔ بچیاں نوں آر لاؤن واسطے انج کردے نیں۔ اچھا، ہاں، صحیح آ۔ بچے دے چڑھ جاندے نیں، خوش رہندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ پوری گڈی دی گڈی بنائی استاد نے۔ واہ۔ آہ کیہدی شکل اے؟ آہ کیہدی شکل اے؟ اچھا، ڈورامون۔ ایہہ بڑا ڈورا ہیگا۔ آہا۔ ایہہ جیہڑا نا، ایہہ بڑا ڈورا ہیگا، ایہدی وجہ توں ایہدا نام ڈورامون رکھیا۔ اچھا، ٹھیک اے۔ لو جی، ادھر بیڑا وی چل گیا، چل گیا، چل گیا بیڑا وی۔ ایہہ ڈولی اے؟ ہاں جی، ایہہ ڈولی بھائی۔ تسیں آہ بیڑا آکھی جاندے۔ ہاں جی۔ ڈولی چڑھ گئی۔ چاڑھ دیو ڈولی، چاڑھ دیو ڈولی۔ ہولی ہولی۔ استاد جی، تسیں نہیں بہندے؟ نہیں، مینوں ڈر لگدا بڑا۔ تہاڈے کوئی وی نہیں بہندا؟ ڈر بڑا لگدا۔ یار، اک بندہ اپنا بیٹھے فیر ہی مزہ آؤنا۔ اے یار، سلمان نوں بٹھا یار۔ نہیں بہنا۔ ڈسکاؤنٹ جیہڑا زیادہ لا۔ ہاں۔ لو جی۔ بیلی چڑھ گیا۔ بیڑا ہو گیا جی۔ او رینو۔ ویسے استاد جی، اک گل اے، جنا اتاں جاندا نا، ٹھیک اے نا، بندیاں نوں رب لاگے نظر آ رہیا اے۔ بندہ رب دس جاندا۔ ہاں جی، جیہڑا انجان بندہ، اوہنوں رب دس پیندا اتھوں۔ یار، سانوں ویکھے نئیں، چکر آؤن لگ پئے نیں۔ کیوں بئی؟ کیوں استاد؟ میں کہیا سانوں ویہندے نال ای ایہناں دے چکر آؤنے شروع ہو گئے نیں۔ تے ایہناں دا کی حال بندا ہوئے گا اوتھے؟ لو جی، عوام دیاں بھائی چیکاں نیں۔ اوئے یار، اگر ایہہ ڈگ پوے تے استاد جی ایہدا کوئی بچے۔ کدھر گیا، کدھر گیا؟ وچ وڑ گیا بھائی، بچ گیا جی۔ یار بھرا، سانوں قسم ایہناں دے ویکھے دے نال ای چکر آؤنے شروع ہو گئے، نئیں ویکھیا جاندا تاں۔ جی ادھر بے تاب بندے، چل وی کی کر رہیا سی؟ لے یار، ہن شرما کے گیا جی۔ چل وی امانت، چل۔ شدید سنگل انسان اے، شدید سنگل انسان۔ گائز، آپ نے یہ تو کھائے نہیں ہوں گے۔ ہاں، کسی گائز نے نہیں کھائے ہوں گے، پر دیکھ لو۔ ہاں، میلیاں تے وی بھائی تکے کباب۔ یہ ہمارا شہر بہت قیمتی ہے۔ ہر چیز کوئی لوک نئیں ویکھ رہے۔ لو جی، تمبو کناتاں وی اکھڑ گئیاں۔ تمبو کنات وی اکھڑ گئے۔ عوام دا رش ہو گیا۔ آ ویکھ لو نا، ساری عوام، تسی وی کھانی تے آ جاؤ۔ لو جی، عوام دا بھائی رش پورا ہو گیا۔ لو جی، میلے توں ہو کے ویہلے تے چلے آں گھر نوں۔ ہنیرا ہو گیا ہر پاسے، کوئی شے ایڈی نظر نئیں آؤندی کیونکہ پنڈ دی بتی وی چلے گئی آ۔ سو کر دینے آں آپاں ایتھے ولاگ دا اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی، تے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔